أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات الحمد لله والسلام على سيد الانبياء والمرسلين. سوني صلوات الذي وما أرسلناك إلا رحمة للعالمين. نبي ذات صلوات مد حسب نسب دی عظمت تو خود واقف ذات جلیے اس جگ دے پاک شجاعت دی ساڈے گھر چوں رسام چلی. معلوم ہوندا جشن شروع ہی ہون ہویا. اس جگ دے پاک شجاعت دی ساڈے گھر چوں رسام چلی. ویدیاں نے توڑ مرحب سانی کیے میری ایک انگلی دی دب نہیں سانے میرے پیو دا نام علی. نعرہ حیدری بسم اللہ بابا یوشا جی سائیں دا فرمان ہے. آج تو فرمان ہی سارا فضائل والا چلنا ہے. بسم اللہ بابا جی اپنے جشن زینت دو پر جشن جنہوں نے زینت دینی انہوں نے جشن میرے پتر علی دے ذکر دے نام موڈ ہے قصیدے پڑھیے. پہلا پہلا قصیدہ باب الحوائے شدادہ علی اصغر زہر ہونا اٹھ نو قصیدے دا پڑھنے پونے بابا جی گرمی بڑی ہے یہ گے جی توئی صاحب نے تقریباً دو گھنٹے پڑھیا تو بندے سائی کڈن گئے تو اٹھ نو قصیدے سے پڑھنے اتو اٹھ نو تو پڑھیا تو لین جانے تو حسین جانے پورے ملک شہزادہ علی اصغر دا باب الحوائی دا سجیشن سنیا سی لیکن میں غریب دی ویمن سنو سارے خلوص نال سلوات پڑھو بابا جی چھبی نو نہیں ایمان نال دسو اچھی سلوات ہے پنج بارہ دناز اللہ تعالی دراز میرا پیر آ گیا ہے. پنج بارہ دناز اللہ تعالی دراز میرا پیر آ گیا ہے. پنج بارہ ہر بندہ جولی خلاب ہوئے ہر زبان ذکر علی دا آواز نہ آوے بابا جی مولا بار دی چوکھ چومن دا فائدہ کوئی نہیں. ہر سے بندہ جماندرو گونگا نہ ہوئے بولدا ہوئے صغیر
آ گیا ہے پنجا اس رات نو پورے علاقے دا مجمع دسنی یہ گل ہے بھی جڑا بندہ دعا منگے انہوں ملدا کیا تے ہوندا کیا اگر بابا جی میں ساری وضاحت کر دیتی وہ شیر دا لطف نراسی شیر تے توجہ کیویں بھائی اج والی رات کیتی جڑا بھریا دے صدکر باب دا او صاحب اولاد سنا دے اج والی رات کی جڑا بھریا دے صدکر باب دا صاحب اللہ دے اللہ دے صاحب ساری دنیا جماسن حسین شبیر آ گیا ہے پنجاب نعرہ حیدری سیدھا پسند ہے اگلے شیر تے توجہ جیڑا اگلا شیر ہے بہت معرفت والا شیر ہے ہر بندے نے توجہ کی تے سمجھ آنی شیر تے توجہ کیویں بھائی اج والی رات کرا والی رات کی تے پیو تے پتر مشورے میں کہنا معرفت والا شیر ہاں پھر سنا دے اج والی رات کرا اج والی رات کی تے پیو تے پتر مشورے پیو تے پتر مشورے پیو مشورے اے والے آکھن سجائی جہان کو حسین دا مشیر آ گیا ہے پنجاب نعرہ